کر لے جنیاں دے نال زیادتی کرنی ہو اللہ دا قرآن کہندا اللہ مہلت دے دیندا وے انہاں دی رسی نو اللہ دراز کر دیندا وے جا میرے غریب بندیاں تے ظلم کر لے جنے کرنے نے دنیا اندر جڑا کسے تے ظلم کردا وے او آخری زندگی دے اندر اپنے آپ تے ظلم کرے گا میرے ابیرا میرا مالک بڑا رحمان دے او بڑا رحیم ہے او اللہ بڑا کریم ہے او بڑا ستار بڑا غفار بڑا قہار بڑا میرا اللہ ساری کائنات دا بادشاہ مالک یوم الدین آخری دن دا مالک قیامت دا مالک ہوئے کل قیامت دا دن ہوئے گا سارے آنو بدلے دیتے جان گے کسے نال ظلم نہیں ہوئے گا کسے نال زیادتی نہیں ہوئے گی میرے ابیرہ توجہ کرنا دراؤ میرے پیغمبر علیہ السلام فرمان دینے فرمایا جڑا بندہ ظلم جدے تے ہو رہا ہوئے میں تے ویکھیا جڑا ظالم بندہ ہوندہ بے ناؤ کسے دے حق تے نجائز قبضہ کرنے والا اگر قبضہ چھڑانا آیا تے ماما پہنام دیاں گالیاں کڑ داوے انہوں مارن دی کوشش کر داوے تشدد کرن دی کوشش کر داوے میرے پیغمبر علیہ السلام نے منع فرمایا کسے تے ظلم نہ کری اپنی طاقتاں وے کے معاف کر دیا کر ظلم نہ کریا کر میرے ابی رب جے حجے بھی سمجھ نہیں آئی توجہ کرنا دراؤ میرے پیغمبر علیہ السلام دا ایک غلام میرے نبی دا جانی سارے حضرت معاذ بن جبل ذرا سب کہہ دیو رضی اللہ تعالی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی نبی پاک علیہ السلام نے انہاں نو یمن دا گورنر بنایا تے نبی پاک علیہ السلام فرماندے نے معاذ میں تیرے نال محبت بڑی کرنا تو میرے نال محبت کرنا تینوں میں وقت دا گورنر یمن دا بنا کے بھیجن لگا شاید کہ تیری میری دوبارہ ملاقات نہ ہوئے معاذ ایک چیز دا خیال رکھی صحیح حدیث دا راوی بیان کر دے فرمایا نبی پاک علیہ السلام فرماندے نے معاذ کسے ظالم بن کے ظالم دے پیچھے لگ کے کسے مظلوم عام بندے نال غریب نال مسکین نال یتیم نال ظلم نہیں کرنا تے نہ ظالم دا ساتھ دینا وے پیار کرنا محبت دی دعوت جگان دے پیر نے دیتی ہے عزیزان نے من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا دراؤ نبی پاک علیہ السلام فرمان دینے فرمایا میرے معاذ تو سفر تے جا رہا میں سفر دے اندر پتہ نہیں تیری میری دوبارہ ملاقات نہیں ہوئے گی فرمایا معاذ کسے تے ظلم نہیں کرنا جڑا ظالم بندہ ہوندہ یا مظلوم بندہ ہوندہ وے نبی پاک علیہ السلام فرمان دینے فرمایا دوما دا ساتھ دینا میں ظالم دا بھی ساتھ دینا میں مظلوم دا بھی ساتھ دینا میں صحابہ کہیں دینے اللہ دے نبی جی سونے نبی جی مظلوم دا ساتھ دینا گل سمجھ ہوندی ہے فرمایا ظالم دا ساتھ کی میں دینا میں جگہ دے پیر علیہ السلام فرمان دینے صحیح حدیث مسلم پاک دے اندر رب دے حبیب علیہ السلام فرمان دینے فرمایا مظلوم بندے دا ساتھ دینا میں میرے ابیرہ انہوں چھڑانا میں کوئی ظلم کردہ ہوئے تے ظالم نو ظلم تو روکنا میں جدو مظلوم دا ساتھ دینا میں پھر ظالم دا ساتھ کی میں دینا فرمایا انہوں ظلم کرن تو روکے آجے انہوں سمجھایا جی ظلم نہیں کرنا چاہیے دا ظالم نہیں بننا چاہیے دا اللہ دی حیا کر دیا ہویا شریعت محمدی دے عمل کر دیا ہویا معاف کرنا چاہیے دا ظالم بندہ جڑا ہندہ وے نبی پاک علیہ السلام فرمان دینے فرمایا اے میرے معاذ جڑا ظالم بندہ ہندہ وے نا اللہ پاک بھی اس بندے تو نفرت کر دینے نبی پاک علیہ السلام فرمان دینے نہ ظالم دنیا والے انو پسند دے نہ ظالم آسمان دے رب نو پسند دے اے میرے ابیرہ توجہ کرنا دراؤ نبی پاک علیہ السلام دا ایک اور فرمان سنے آنجے جگہ دے پیر علیہ
علیہ السلام نکلے نے تے چل دیاں میرے نبی نے ویکھیا باہر صحابہ کرام ایک جگہ تے بیٹھے ہوئے نے آمین آمدے لال فرماندے نے فرمایا اے میرے صحابہ خیر نال بیٹھے ہو صحابہ نے اللہ دے رسول مجبوری تو بیٹھے ہو میرے پیغمبر علیہ السلام نال گل ہوئی ہے جگان دے پیر علیہ السلام نے فرمایا دو گلاں تے عمل کرے آج فرمایا افسو سلام سلام جڑا بندہ بھی آ جائے او دے نال سلام کرے آج صحیح پاک صحیح بخاری دی صحیح مسلم دی دونوں حدیثاں موجود نے فرمایا کہ کوئی آ جاوے مسافر او دے نال سلام کرے آج لیکن کسے تے ظلم نہ کرے آج ظلم نہ کرے آج میرے ابیرا ظلم کرنے والا بندہ میں تے ویکھے آوے آج دنیا دے اندر بڑے بڑے ظالم لوگ موجود نے میرے ابیرا میں ویکھے چند دن پہلے نہ بخامد نے اپنی بیوی نو قتل کر دیتا وے اولاد نہ ہون دی وجہ تو میرے ابیرا کسے دی بیٹی نال ظلم کرے گا کل نو تیری بیٹی نال بھی ظلم ہوئے گا اللہ دا فیصلہ دنیا مکافات عمل اے دنیا تے جڑا ظلم کرے گا کل قیامت والے دن پورا پورا بدلہ دیتا جائے گا میرے ابیرا تے اللہ دا قرآن بولے آؤ مالک کائنات نے اعلان فرمایا ام ولا تحسبن اللہ غافلا اما یعمل الظالمون فرمایا ظلم کرنے والا اللہ دے قہر تو بچ نہیں سکے گا ظلم کرنے والا اللہ دے عذاب تو بچ نہیں سکے گا ظلم کرنے والا اللہ دی پکڑ تو بچ نہیں سکے گا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا جڑا جو دنیا تے ظلم کردا وے اپنی آخری ظلم تے اپنے آپ نال ظلم پیا کردا وے نا بیوی پر بیوی تے ظلم ہو رہا اولاد اپنے باپ تے ظلم کر رہی ہے باپ اپنی اولاد تے ظلم کر رہا وے میرے ابیرا حکمران عوام تے ظلم کر رہا وے ہر طرف ظلم ہی ظلم ہے جیل خانے بھی پڑ گئے عدالتاں بھی پڑ گئیاں کچہریاں بھی پڑ گئیاں میرے ابیرا آج دنیا کائنات دے اندر ہر بندہ کسے نہ کسے نو پریشان کرن تے لگا ہویا وے نہ میرا بیر میرے پیغمبر نے منع کیتا وے رب دے قرآن نے بھی منع کیتا وے فرمایا کسے غریب تے ظلم نہ کریں کسے مسکین تے ظلم نہ کریں کسے اپنے جانن والے یا انجام تے ظلم نہ کریں میرے ابیرا ظلم کنوں کیا جاندا وے کسے دا نقصان کرنا ظلم ہے کسے دے نال زیادتی کرنا ظلم ہے کسے نو اپنی محفل دے وچوں ٹھڈا مار کے نکال کے کہنا تیرا اینا سٹیٹس نہیں یہ بھی ظلم ہے کسے نو ذلیل کرنا بھی ظلم ہے کسے دے نجائز پلاٹاں تے قبضہ کرنا بھی ظلم ہے کسے دی بیٹی نال ظلم کرنا کسے دی بیٹی نو مارنا بھی ظلم ہے کسے دی اولاد نال زیادتی کرنا بھی ظلم ہے کسے نو گالیاں کڈنا بھی ظلم ہے کسے دی چگلی کرنا بھی ظلم ہے کسے دی غیبت کرنا بھی ظلم ہے فرمایا ظالم بندہ سانو پسند کوئی نہیں انصاف کرنے والا اللہ دی عدالت دے اندر کامیاب ہوئی بندہ ہوئے گا حضرات میں گل مکھ دی مقامہ توجہ کرے آج ذرا مظلوم بندہ جدو ہاتھ اٹھا کے بد دعا کر داوے اللہ مظلوم دی بد دعا کدے بھی رد نہیں کر دے میرے ابیرا نوکر تے غلام تو اپنیاں دکاناں تے رکھے نے تہاڈے گھر دے اندر کوئی ملازم رہندا ہووے او دی غربت دا نجائز فائدہ اٹھا کے انہوں گالیاں نہیں کڈنیاں اپنے ملازم نبی پاک علیہ السلام آخری زندگی